محبوب دی میلاد بھی پر حق ہے، میرے محبوب دی میلاد دا مقصد جڑا ہے او بھی پر حق ہے۔ میں کہ محبوب تیرے آمن دا مقصد کیا ہے، تیرے میلاد دا مقصد کیا ہے؟ صحیح نے فرمایا او دنیا والا میرے آمن دا مقصد ہے جو ابے دا اوے ادب کر جویں میں محمد رسینا، اما دا اوے احترام کر جویں میں محمد رسینا، بھیڑی دے اوے حصے گڈ جویں میں محمد رسینا۔ محبوب فرمیندے میرے میلاد دا مقصد ہے جو ساری کائنات دے سامنے پیریں دے سامنے جھنڈے دے اگوں کنڈے دے اگوں سر نہ جھکا۔ نبی فرمیندے میرے محبوب فرمیندے میرے میلاد دا مقصد ہے ساری کائنات دے در چھوڑ دے اللہ دے در دے سجدہ کرن والا بنوائیاں۔ محبوب دے میلاد دا یہ مقصد ہے، محبوب دے میلاد دا یہ مقصد ہے۔ حضور نے فرمائے بھیڑی دے زمین دا حصہ ہے، دھیاں دی زمین دا حصہ ہے، جے ناراض نہ تھیویں تو راجن پوری عرض کریں دے جناب من تم بھیراویں کوں تم پترا کوں زمین دے کے ٹر گیا ہے، تیری نیانی تے نمانی آہاں بھر بھر کے آتی ہے اللہ میرا ابا میں کو زمین دا حصہ نہیں دے گیا۔ نبی فرمیندن جڑا دنیا دے ہوتے دھیاں دے حق نہیں دینا کل قیامت تے نامن والا ہے جتھا عدالت اللہ دی ہو سی اور جناب مالا مجرم بن کے آون والا ابا تو جڑا دھیاں دے حق کھا گیا ہے او بھرا جڑا بھراواں دے حق کھا گیا ہے او عدالت جو تیری پیشی ہون والی ہے رب کعبہ دی قسم او عدالت آون والی ہے جتھا نبی فرمیندن ایک گٹھ صرف زمین دی قبضہ کرن والا بندہ اللہ فرمے سی 7 زمینہ ایمیں ایک گٹھ زمین دی قبضہ کرن والا 7 زمینہ کٹوا کے اللہ گچی چچا پوے سی والا میدان محشر دا چکر لوے سی اتا ایک گٹھ زمین کھاون والے کو اتنا عذاب ہے جڑا تو عدالتے دے اندر پھراویں دے خلاف ہمسائیں دے خلاف رشتہ داریں دے خلاف کیس کرا کے بڑے تیز ترار وکیلیں کو رکھتے پھراواں دی زمینیں دی قبضہ کر کے رشتہ داراں دے غریبیں دے مسکینیں تے فقیریں دے زمینہ کو کھا گیا ہے تو دسا قیامت والے دی کیڑے زمینہ رب دی بارگاہ جہنم سے او میاں تو دسا جہیں پھر قیامت والے دی ایہا زمین تیری گردن چپاتی ویسے وزن تو چاہ سکسے یا کوئی نہ تو تا جناب من پترہ کو زمین دے کے قبر پج گیا ہے پتر پچو عیاشی اپنی منمانی کریں دے پینا لیکن کھلے قبر دے اندر تے کو لگ سے جو تو دھیاں دا حق کیوں نہ دے آیا میں آج جہیں پترہ دی خاطر تو جناب من جھوٹ ودا بلین دے آج جہیں پترہ دی خاطر تو حرام ودا کمین دے آج جہیں پترہ دی خاطر تو سود دے کاروبار کرتے اپنے آپ کو اللہ تے ہوں دے رسول نال جنگ واسطے پیش کیتے کھڑا ہے تے مر ونجنا ہے تو قبر چ پجویں سے پچھو مزے تیری آل